الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الخلق وخاتم النبيين وعلى آله الطيبين الطاهرين وعلى أصحابه الصادقين المؤمنين ومن تبعهم بإيمان وإحسان إلى يوم الدين. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا ويسر لنا العمل كما علمتنا وأوزعنا شكر ما آتيتنا. اللهم نهج لنا سبيلا يهدي إليك وافتح بيننا وبينك بابا نفذ منه عليك. لك مقاليد السماوات والأرض وأنت على كل شيء قدير. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذين آمنوا وهاجروا وجاهدوا في سبيل الله والذين آووا ونصروا أولئك هم المؤمنون حقا لهم مغفرة ورزق كريم. صحابہ دے نغمے سناون ثوابے صحابہ دے نغمے سناون ثوابے. صحابہ دے نغمے سناون ثوابے. صحابہ دے نغمے سناون ثوابے.
غلام صحابہ صداون ثواب غلام صحابہ صداون ثواب محمد دے یاراں دی جتیاں دے تھلے آقا دے یاراں دی جتیاں دے تھلے مدنی دے یاراں دی جتیاں دے تھلے اے اکھیاں اے پلکاں وچھاون ثواب محمد دے یاراں دی جتیاں دے تھلے اے اکھیاں اے پلکاں وچھاون ثواب صحابہ دے نغمے چھوڑاون ثواب صحابہ دی عزت تے ناموس خاطر علماء بیٹھے نے بڑی بڑی گل کر لگا صحابہ دی عزت تے ناموس خاطر صحابہ دی عزت ناموس خاطر اے محفل جلسے کراون ثواب صحابہ دے نغمے چھڑاون ثواب کئی بندے کہندے رہے کوئی بندہ صحابہ دے بارے گل کردا ہے کوئی گل نہیں چپ کر جو میں انہاں نوں مشورہ دینا چاہنا شریعت دے اندر نہیں چپ دا روزہ شریعت دے اندر نہیں چپ دا روزہ صحابہ دے نعرے لگاون ثواب صحابہ شریعت دے اندر نہیں چپ دا روزہ شریعت دے اندر نہیں چپ دا روزہ صحابہ دے نعرے لگاون ثواب غلام صحابہ ایک باری مل کے پڑھو نا غلام صحابہ صداون غلام صحابہ صداون ثواب صحابہ دے نغمے چھڑاون ثواب مختصر حمد و ثنا درود و سلام کے بعد اللہ تعالیٰ دا بہت شکر ہے کہ اس مالک نے اپنی رحمت اور توفیق خاص نال شانو اپنے گھر مسجد دے اندر عظمت صحابہ دفاع صحابہ عظمت اہل بیت و دفاع اہل بیت دے سلسلے دے اندر 11 محرم الحرام 1445
ہجری 2023 اس کانفرنس دے اندر اس مالک نے جمع ہون دی توفیق عطا فرمائی۔ اللہ تعالی ساڈا ساریاں دا مل بیٹھنا اس کانفرنس دی پوری انتظامیہ، احباب جماعت، مسجد دی انتظامیہ، مسجد امام، خطیب، نمازی، جماعتی احباب اور مرکی جمعیت اہل حدیث یوتھ فورس دے قائدین، بالخصوص محترم جناب پروفیسر سعید احمد چنیوٹی صاحب حافظہ اللہ، انہاں دے رفقاء، پوری ٹیم مبارکباد دی حقدار ہے کہ جنہ اس پر فتن دور دے اندر اس عظیم بزم دا اہتمام جاری و ساری رکھیا ہوئے کہ جس دور دے اندر جتھے اور بڑے زیادہ فتنے نے، ایک ایوی فتنے کہ جڑا مردی اٹھ کے صحابہ دے بارے اپنی زبانہ دراز کر دے، لیکن ایک بات ذہن نشین کر لینا، جس طرح حضرت پروفیسر چنیوٹی صاحب فرما رہے سن اور ولی کامل شیخ الحدیث حضرت حافظ مسعود عالم صاحب حافظہ اللہ فرما رہے سن، ساڑی ذمہ داری ہے فتنے سار اٹھاندے رہندے نے، انشاءاللہ کوئی ختم نبوت دے معاملے دے اندر فتنہ اٹھے، کوئی حرمت قرآن دے معاملے دے اندر فتنہ اٹھے، کوئی نبی پاک دے صحابہ دے بارے فتنہ اٹھے، انشاءاللہ انہاں فتنیانو پیران دے تھلے روند کے رکھ دینا، ختم نبوت دا چنڈا انشاءاللہ لہرا کے رکھنے، قرآن دی حرمت دا چنڈا لہرا کے رکھنے، انشاءاللہ صحابہ دی عظمت دا چنڈا انشاءاللہ لہرا کے رکھنے، تیار ہونا انشاءاللہ۔ آئیے حیران باس کرو یار، تقریر کرن دے تو جو کرنا حضرات، آئیے میں قرآن پاک دی سورہ انفال دی آیت نمبر 74 سیکنڈ لاسٹ آیا مبارکہ تو صحباب دے سامنے تلاوت کرن دی شہادت حاصل کی تھی۔ میرے دائیں اور بائیں ماشاءاللہ اتنے کو مہمان بیٹھے نے کہ میں نہ ساریاں دا نام لینا شروع کرا، میرا ٹائم مک جانا ہے۔ اشارے مہمان خصوصی نے، اللہ ساریاں دیاں زندگیاں دراز فرمائے، اللہ ساریاں تے اپنی رحمتاں برکتاں دا نزول فرمائے۔ حضرات اس آیا مبارکہ دے اندر اللہ تعالیٰ نے صحابہ دے کچھ اوصاف بیان فرمائے نے، آئیے میں انشاءاللہ اللہ دی رحمت اور توفیق خاص نال اس آیا مبارکہ دا ترجمہ تو صحابہ دے سامنے تفسیر رکھن دی کوشش کرانگا۔ دعا کرنا اللہ تعالیٰ شرح صدر فرمائے، کتاب و سنت دے مطابق میں نو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ میرا گلا تھوڑا متاثر ہے، کوشش کرانگا کیونکہ 1.5 مہینہ وقفہ پہ ہے تے انہیں نو چل دیں ذرا کڑی لگ جانی انشاءاللہ۔ تو جو کرنا اللہ دا قرآن بڑے پیار نال بڑی محبت نال سماعت فرمانا۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا هم المؤمنون حقا لهم مغفرة ورزق کریم۔ ترجمہ سماعت فرمانا، اللہ فرماتے ہیں والذین، او لوگ جڑے ایمان لے کر کے آئے، انہاں تو مراد نبی پاک علیہ السلام دے صحابہ، رحمت کائنات علیہ السلام دے یار، میرے پیغمبر دی جماعت دا ذکر ہو رہے ہیں۔ ادھر میرے وال دیکھے آڈے ہونے کو مات سمجھنا، 8-10-11 محرم دا دن چلدا پہ آئے تے وہابی ادھر تے حسین نال پیار نہیں کر دے۔ میں کہ گال سمجھانا چاہنا
जहन्नम। मेरी बात नाल तवज्जो नाल समाअत फरमाना, इंशाअल्लाह तकरीर समझनी आसान हो जाएगी। मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम अपने मिंबर ते जलवागर ने आपने अम्मा ऐशा दे हुजरे वाले इशारा कीता, फरमाया मा बैना बैती व मिंबरी रौज़तुम मिन रियाज़िल जन्ना। नबी पाक फरमाते ने मेरे मिंबर तो लेके मेरे हुजरे तक, मेरे हुजरे तो लेके मेरे मिंबर तक जितनी जगह अल्लाह ने इस जगह नू जन्नत दा टुकड़ा बना दिता। इधर वेखिया जे ओ कोई जगह है, ओ कोई मदीना है, इनू यसरफ कहा जांदा सी। यसरफ दा माना बीमारियां दा घर। मेरे पैगंबर आए ने, नबी पाक दे कदम मुबारक लगे ने, यसरफ यसरफ नहीं रहा, मदीना मुनव्वरा बन गई। मेरे पैगंबर दे कदम लगे ने, और जगह जन्नत दा टुकड़ा बन गई। और जिथे मेरे पैगंबर दे कदम लगे और जन्नत दा टुकड़ा बन गया, तो हुसैन मेरे पैगंबर दे कंधियां ते चढ़े ते जन्नती जवाना दे सरदार बन गए। जिथे कदम लगे तवज्जो, जिथे कदम लगे वो जगह जन्नत दा टुकड़ा। हुसैन मेरे पैगंबर दे कंधियां ते चढ़े जन्नती जवाना दे सरदार बन गए। ते सिद्दीक दी अजमत तो सदके जावा, जिन्ना सरापा मुहम्मद ही अपने कंधियां ते उठा लिया। ऐ जन्नत दे टुकड़े नू मा बैना बैती व मिंबरी रौज़तुम मिन रियाज़िल जन्ना, उस जगह नू मनने सैयदना हसन नू, सैयदना हुसैन नू रज़ी अल्लाह तआला अन्हुमा जन्नती जवाना दा सरदार मनने। क्यों? हज़रत नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे कदम उस जगह पे लगे और जन्नत दा टुकड़ा बन गई जगह। हज़रत हसन हुसैन सोने ते कदियां ते चढ़े जन्नती जवाना दे सरदार बन गए। ते सिद्दीक दी सदाकत नू क्यों नहीं मनदा, सिद्दीक दी खिलाफत नू क्यों नहीं मनदा? अल्लाह को अकबर दोरा म्यार क्यों है जी? अगर हुसैन हसनैन करीमैन नू जन्नती जवाना दा सरदार मनने, अम्मी ऐशा दे हुजरे नू जन्नत दा टुकड़ा मनने, फिर सिद्दीक अकबर नू भी अल्लाह दी कसम अमीरुल मोमिनीन मनना पैणे। सिद्दीक माशाअल्लाह, अहलन सहलन मरहबा। हजरत मौलाना हाजी मोहम्मद यूसुफ बसूरी साहब तशरीफ लाए ने, ज़ियारत फरमाओ। अल्लाह ताला हाफ़िज़ साहब नू सेहत ईमान वाली लंबी जिंदगी अता फरमाए। आइए गौर करना, हजरत आ गए ने ते मैं इंशाअल्लाह बात समेटांगा, बिल्कुल मुख्तसर करांगा। बस एक आयत दा तर्जमा सुनाना। तवज्जो है तुहाडी? और तवज्जो है माशाअल्लाह, माशाअल्लाह माशाअल्लाह। सिद्दीकी साहब भी आ गए ने, तो जो करना। रहमत कायनात जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, अल्लाह ताला ने नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे सीना पाक दे कुरान पाक नाज़िल फरमाया। फरमाया वल्लज़ीना आमनू व गादरू व जागदू फी सबीलिल्लाह वल्लज़ीना आवम व नसरू उलाइका हुमुल मुमिनूना हक्का लहुम मगफिरा लहुम मगफिरा लहुम मगफिरतुम व रिज़्कुल करीम। फरमाया ओ लोग जड़े ईमान लैके अल्लाह जी है मर्जी पुरे वाले कलीम शहीद कलोनी वाले फैसलाबादी सवाल कर देने, ईमान ते असी भी ले आंदा है, ईमान ते भाबियां भी ले आंदे, ईमान ते बरेलियां भी ले आंदे, ईमान ते देवबंदियां भी ले आंदे। साडे ईमान दा ते सहाबा दा ईमान दा की फर्क है? आइए मैं दसा कायनात दे लोग, साडा ईमान है दुध दे अंदर पानी मिलान लग्या ईमान वेच देने आ, मर्चां दे अंदर पूरा रलान लग्या ईमान वेच देने आ। साडा ईमान है सूद दे पैसे लैन लग्या ईमान वेच देने आ। साडा ईमान है रिश्वत दे पैसे लैन लग्या अपना ईमान वेच देने आ। साडा ईमान है भरावां दा हक खान लग्या अपना ईमान वेच देने आ। साडा ईमान है भैणां दे हक ते कब्जा कर लग्या अपना ईमान वेच देने आ। तो जो है तो जो करना हबीब इब्निया जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक दे सहाबा दे ईमान दी गल कर रहे हैं। सहाबा ओ अजीम हस्तियां ने, अल्लाह दी कसम
ایمان لے آندے پھر ایمان تے پیرا دیندیاں دیندیاں جانا دے دیتیاں نے پر اپنے ایمان تے حرف آن دیتا حرف نہیں آن دیتا پھر میرا دل کردہ میں تنوں بیدار کرانگا لگے چلاواں اوے اونا دیتیاں نے جانا اونا دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے اونا دیتیاں نے جانا اونا دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے آقا دے اشاریاں تے قربان ہو گئے سونے دے اشاریاں تے قربان ہو گئے جنتاں دے اونا لئی اعلان ہو گئے گھر بار بیوی بچے وار دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے اونا دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے تواڈے سارے دن دی تھکاوٹ لان والا جملہ بڑے پیار نال سماعت فرمانا اور سفراں دے وچ جننے کندے آتے چھایا ہے سفراں دے وچ جننے کندے آتے چھایا ہے سپ پاوے ڈنگ مارے یار نہ جگایا ہے اج وی او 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 آقا جی دے نال ستے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے اور حبشی نو ویکھ لو ذرا نہیں سی ڈولیا حبشی نو ویکھ لو ذرا نہیں سی ڈولیا بل دے انگاریاں تے ہولی نہیں سی بولیا کیویں سانو حوصلے بلال دیتے نے تائیوں رب اوئے کائنات دے لوگو نبی پاک دے صحابہ دے امام دا دفاع کرنا اہل حدیث اپنے امام دا حصہ سمجھ دے آج حضرت حافظ محمد یوسف پسروری حافظہ اللہ پورے پاکستان دے اندر عظمت صحابہ دا چنڈا لے کے کھڑے نے آج جناب حضرت حافظ مسعود عالم صاحب شیخ الحدیث حافظہ اللہ تعالی جگہ جگہ تے صحابہ دی عزت عظمت دا دفاع کر دے نظر آندے نے میری جماعت دا کو چھوٹا خطیب ہوئے میری جماعت دا کو بڑا خطیب ہوئے کوئی چھوٹی مسجد دا خطیب ہوئے کوئی مرکزی مسجد دا خطیب ہوئے اور دی زبان تے صحابہ دی عزت دا ترانے صحابہ دی عظمت دا ترانے صحابہ دے دفاع دا ترانے اور صدیق دی صداقت بیان کردہ نظر آندے عمر دی عدالت بیان کردہ نظر آندے عثمان دا حیا بیان کردہ نظر آندے علی دی جرت بیان کردہ نظر آندے ابو ہریرہ دی فقاہت بیان کردہ نظر آندے حضرت بلال دی استقامت بیان کردہ نظر آندے امیر معاویہ دی سیاست بیان کردہ نظر آندے او دی وجہ ایک ہی ہے صحابہ اکرام نے اپنا ایمان بچان واسطے اللہ دی قسمیں نہ کار دی پرواہ کی تھی نہ بچیاں دی پرواہ کی تھی نہ کاربار دی پرواہ کی تھی نہ وطن دی پرواہ کی تھی نہ تن دی پرواہ کی تھی نہ بدن دی پرواہ کی تھی صحابہ او عظیم ہستیاں نے جنہ سارا کچھ قربان کر کے اگر کچھ بچایا ہے تے اپنا ایمان بچایا تے ساڈا نعرہ اج صحابہ دی عظمت دا کیوں ہے صحابہ ایمان بچایا نبی پاک دی نوکری کی تھی اج وہابی صحابہ دی نوکری کر رہی ہے اور لوگوں میں ایک پیغام دینا چاہنا میری مجلس دے اندر کو اہل سنت بریلوی بیٹھے میری مجلس دے اندر کو اہل سنت دیوبندی بیٹھے میری مجلس دے اندر کوئی اہل حدیث اہل سنت بیٹھے سن لو اللہ دی قسمیں اور جدوں نوکر جاگ دے ہون جدوں نوکر بیدار ہون پھر مالکاں دی عزت محفوظ ہویا کر دیئے ہون جاگنا پینے صدیق دی صداقت واسطے ہون بیدار ہونا پینے عمر دی عدالت واسطے ہون بیدار ہونا پینے
عثمان دے حیا واسطے ہن بیدار ہونا پینا ہے، امیر معاویہ دی سیاست واسطے، حضرت علی دی جرت واسطے، اور اے عمل میرے اسلاف نے کر کے بکھائے، سینے ممبا نال زخمی کروا لینے، چھلنی کروا لینے، بیٹیاں یتیم کروا لیاں نے، بچے یتیم کروا لینے، لیکن صحابہ دی عزت دی عظمت دا چنڈا لہرا دیتے، اور اللہ دی قسم میں تے تجدید عہد کر کے آیا، بیت اللہ دے مطاف دے اندر بیٹھ کے اپنے رب نال وعدہ کر کے اللہ جڑیاں ساواں باقی نے صحابہ دی نوکری واسطے قبول کر لے، اہل بیت دی عزت دے دفاع واسطے قبول کر لے، ہن زندہ رہنا ہے تے صحابہ دی عزت دا دفاع کرنا، اور مرنا ہے تے صحابہ دی عزت دی عظمت دا دفاع کر دیا مرنا انشاءاللہ۔ تیار ہو اور تیار ہو، کسی دا رنگ ویکھ کے، کسی دا جبہ ویکھ کے، کسی دی دستار ویکھ کے پھسلنا، بڑے فتنے نے، بڑیاں شکلاں دے اندر، کوئی پینٹ کوٹ پا کے آئے گا ورگلان دی کوشش کرے گا، کوئی پگڑی بن کے آئے گا ورگلان دی کوشش کرے گا، کوئی کسے روپ دے اندر آئے گا، کوئی چالوی دے روپ دے اندر آئے گا، کوئی جہمی دے روپ دے اندر آئے گا، جیڑا بھی روپ صحابہ دے خلاف استعمال ہوئے گا انشاءاللہ وہ دفل ہو جائے گا، صحابہ دی عزت دی عظمت دا چنڈا انشاءاللہ لہراندہ رہے گا۔ اللہ اکبر، اللہ، بڑے بڑے فتنے آئے، دب گئے، صدیق دی صداقت چمک دی سی، چمک دی رہ گی، عمر دی عدالت چمک دی سی، چمک دی رہ گی، عثمان دا حیا اللہ دی قسم ذکر ہندہ سی، ہندہ رہے گا، علی دی جرت دے تذکرے ہندے سن، ہندے رہن گے، اللہ کیا انہاں نبی پاگڑا لائیاں نے تے نبا کے وکھائیاں نے، انہاں ایمان لے آندے تے ایمان تے پیرا دے کے وکھائے، میں نہیں قرآن انہاں دے امام دا تذکرہ کر رہا، والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ۔ اللہ دی قسمیں نبی پاک دے یاران دا ایمان، میں قرآن پڑھا بڑا وقت درکار ہے، لیکن میرا دل کر دے میں ایچھے تقریر مکا دیاں، انشاءاللہ پھر آوانگے عظمت صحابہ بیان کرانگے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔